حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ عنہ فرماؤں نے نبی پاک علیہ السلام نے فرمایا اذا صلت المرأة خمسها جدو بی بی 5 نمازاں پوریاں پڑھ لوے 5 نمازاں مسلسل پڑھ دی روے وصامت شہرها رمضان شریف آوے تے روزے رکھے وحافظت فرجها اپنی شرمگاہ دی حفاظت کرے وَأَطَاعَتْ زَوْجَهَا اپنے شوہر دی ہر جائز گل مننے فرمایا اندے مرن دی دیر جیڑی 5 نمازاں پوریاں پڑھ دیئے روزے رمضان دے رکھ دیئے اپنی شرم دی حفاظت کر دی غیرت دی حفاظت کر دیئے تے شوہر دیاں جائز گلاں منن والیے فرمایا اندے مرن دی دیر انہیں فوت ہونا ہے قیامت والے دن قیل لہا انہوں آکھیا جانا ہے ادخل الجنت من ای ابواب الجنت شیط بی بی جنت دے 8 دروازے نہیں جندے وچوں دل چاندے ہی داخل ہو جا توجہ نہیں کی تھی گل 8 دروازے جنت دے نہیں جندے جو تیرا دل کردہ داخل ہو جا کیسی گل نہ انہوں میلاد دیا محفل جان دی ضرورت نہ انہوں میلاد کراون دی ضرورت نہ انہوں امامنی بن کے صلاۃ و تسبیح دی ضرورت کیونکہ حدیث نہ میلاد دا ہے نہ صلاۃ و تسبیح دا ہے توجہ نہیں کی تھی حدیث پاک میں دسی بھئی 5 پڑھے 5 انیاں وہ بھی گھر پڑھے ساری حدیثہ سناما بڑا وقت چاہیے سرکار نے فرمایا بی بی گھر دی 4 دیواری دا جڑا اگو پھر کمرہ ہے کمرے وچ جڑی کوٹھڑی ہے ہون دیاں بیبیاں تا خیر دل گھبراندا ہے نا دا پچھلی ہم بیبیاں جڑیاں دین والیاں سن نہ دی گل کر رہے ہیں ہاں ہن جنے میاں 16 سال اینے تک جنے باہر پھر رہے انہیں کوٹھڑی وچ بیٹھ جنہوں آپا 16 سال آخنا بیٹا جلدی جاؤ 7 بجنے والے ہیں گیٹ بند ہو جائے گا سکول کا جلدی جاؤ وہ کہر پوی جان دی شاہ ہے کہ آن دی شاہ ہے 16 سال جنہوں جان آکھے ہون جو تو نسدی دیا ہوندہ ہے ہون آن دی ہے توجہ نہیں کی تھی ہونوں نے کوئی نہیں ہونا 16 سال دا آکھے جا ہون جاندی تو ان کے اندر جاندی کیوں ہے عزت جاندی پہ میری ہون پتہ لگا توجہ نہیں کی تھی گل ہون توجہ گل کیڑی کر رہا تھا یہ تو 6 کلومیٹر پیچھوں بولے جائے میں تھا پہنچا کھڑا سا کلونی چوک گئی تھی دوسرا تو بہت پیچھا لے گیا جی مجھے کوٹھڑی اور ساؤنڈ والے بھائی توجہ نہ سن دے میں نے ویکھ چلو نہ تواڈے پردے کاج لے لے توجہ اندھیر کوٹھڑی سرکار نے فرمایا عورت نماز پڑھے تے میرے پیچھے میری مسجد نبوی شریف وچ پڑھن نالوں زیادہ ثواب پاوے گی اور مسلماناں مسجد نبوی شریف کیڑی مسجد ہے ایک نیکی کریں تے 50,000 نیکیاں دے برابر ہے ایک نماز پڑھے 50,000 نمازوں دے برابر ہے تے پھر ہووے مسجد نبوی تے پڑھنی کیندے نبیوں دے امام پیچھے پھر بھی فرمایا پھر بھی اتنا ثواب نہیں جتنا گھر دی اندھیر کوٹھڑی وچ پڑھن دا ثواب تو ہن حدیث 5 نمازاں دا آیا ہے صلاۃ و تسبیح دا توجہ نہیں کی تھی میلاد شریف دا نہیں آیا انہوں نے کولوں کڑے قرآن حدیث کوئی نہیں اے ملہ نے کڑے تے یا انہاں بیبیاں نے اپنے کولوں کڑے بھی چلو اونج تے گھر والا جان نہیں دیندا عاشق رسول تو ہوے گا نا میلاد واسطے تے گھال دے گا پٹھی کھوپڑی دا عاشق ہے پہلے عاشق بن دے سی غیرت گھر وچ غیرت نافذ کر کے بی بی نو پردہ کرا کے عاشق ہوندے سن ہن میلاد دی محفل وچ گل کے عاشق بن دے توجہ نہیں فرمائی گل تے اینی کافی میرا ہن ایندا مطلب نکلیا بی بی 5 نمازاں پڑھے رمضان شریف دے روزے رکھے اپنی شرم و حافظت فرجہا
اپنی شرمگاہ دی حفاظت کرے، ہائے ہائے ہائے، اکھ دی حفاظت کرے، نہ غیر نو تکے نہ غیر نو اپنا آپ تکاوے، تے شوہر شریعت دے مطابق جڑا حکم کرے لبیک، قیامت والے دن مولا فرماوے گا چل تو ساڈے حکمت تے چلی سے 8 دروازے نہیں جنت دے، جندے جو دل کر دے داخل ہو کے جنت تے چلی جائے۔ ایک گلاں جا کے خارج سناؤ اپنی بیویاں نو، بچیاں نو، بھتیجیاں نو، بانجیاں نو، ماواں نو، انہاں نو سناؤ جا کے تے عورت واسطے اے ہوئی علم جے تے اے ہوئی تعلیم جے، اے ہوئی دین جے جڑا میں ہن سنان دیا۔ کوئی انہوں مدرسے بھیجن دی لوڑ بھی نہیں پہنی، کیونکہ مدرسے بھی جا کے ان دی عزت محفوظ نہیں رہ سکتی۔ اگر عزت محفوظ رہ سکتی ہے، گھر وچ رہ سکتی ہے، اپنے گھر دے اندر بی بی روے، مرد تو اپنی ذمہ داری پوری کر، علماء حق کول جا، عورت دے بارے مسئلے پوچھ، اتھوں پوچھ کے آ کے تے اپنی بیوی نو دس، بیوی تیری بچیاں نو دسے، گھر بیٹھے بیٹھے تیری بیوی بھی شریعت سکھ لوے گی، بچیاں تک بھی شریعت مطالعہ دا علم پہنچ جاوے۔ اللہ تبارک و تعالی سانو سنے سنائے تھے عمل دی توفیق عطا فرماوے۔ حاجی عبد الرحمن صاحب دی اس محفل پاک نو مولا قبول فرماوے، اور سب نو رب سنا ہدایت علی زندگی، ایمان علی موت عطا فرماوے۔ عورت کا اپنے سوتیلے بھائیوں، چاچا کا بیٹا، ماما کے بیٹوں سے پردہ کرنا ضروری ہے یا نہیں؟ اعتراض کیا جاتا ہے کہ یہ تو اپنے چاچا اور ماموں کے بیٹے ہیں، کوئی غیر تو نہیں ہے، ان سے کیا پردہ کرنا؟ وضاحت فرمائے۔ یہ کیونکہ بھائی جڑے ہوندے نا سوتیلے بھائی یا چاچا ماما، اے رشتے نے محرم، انہاں نال نکاح تے حرام ہے، مامے نال نکاح چاچے نال بھی حرام ہے۔ بھائی جڑا بنیا دودھ شریک بھائی، اون دے نال بھی نکاح حرام ہے۔ جدوں نکاح حرام ہے تے اے بنیا محرم رشتہ، جدوں محرم بنیا اندے تو پردہ تے کوئی نہیں، پردہ کوئی نہیں، لیکن ایک شرط ہے۔ اعلی حضرت رحمت اللہ علیہ بڑی تفصیل فرمائی فتاوی رضویہ شریف کے اندر، فرمایا کہ سکا چاچا ماما بھی اگر فتنے دا باعث بنے تو پھر اوندے تو بھی پردہ واجب ہے، حتیٰ کہ عورت دا سورا جڑا سسر سورا او بھی جوان ہوئے اور محلے فتنہ ہوئے تے اس تو بھی پردہ ضروری ہے۔ توجہ نہیں کی، حتیٰ کہ سکا باپ اگر کھلا میں کھلا فاسق ہے اور بے حیا ہے، ان دے نال عورت نو سفر کرن تو بھی شریعت نے منع کر دیا۔ توجہ نہیں کی تھی۔ پھر اگاں چلو، میرا خیال ہے 23 نمبر جلد چھے سکی بہن بے پردہ ہے، دو بہناں نے، ایک بے پردہ ہے ایک پردے والی ہے، جڑی پردے والی ہے انہوں سکی بے پردہ بہن تو بھی پردہ کرنا چاہیے۔ مرد تک تیرے توجہ نہیں کہ مذہب اسلام ہے، غیرت والا مذہب ہے، کیوں وجہ کی ہے؟ اچھا پھر جڑیاں اواریاں عورتاں نے بے پردہ، انہاں تو بھی پردے دار عورت نو پردہ کرنا لازم قرار دیتا گیا۔ فتاوی شامی شریف دے وچ بھی ہے، فتاوی رضویہ شریف دیگر فتاوی وچ۔ کیوں؟ جڑیاں اواریاں بیبیاں نے نا، جدو پردے والی عورت کو لاون گیاں، ان دا رنگ لباس سارا ویکھ کے غیر مرداں نو دسن گیاں سی فلانی کول گئیاں سا، ان دا رنگ انج دا سی، سوٹ انہیں انج دا پایا سی، ان دا قد اتنا سی، غیر کیونکہ ہیں جو اواریاں انہاں غیر مردہ تک غیرت تے پردے والی بی بی دی گلاں پہنچاویاں نے۔ رب دی شریعت نو گوارا نہیں ہویا، رب انہاں تے بھی پابندی لا چھڈی تاکہ جیڑی ساڈے حکم تے چل کے غیرت رکھی کھڑی ہے، ان دی حیات تے شکل دی گل غیرت تک کیوں پہنچے؟ اواریاں عورتوں تو بھی پردہ لازم قرار دے دیتا گیا تاکہ ان دی صفتاں غیر مرداں تک توجہ نہیں کی تھی مسلمانوں۔ ہن تینوں مرداں دے بارے کی دساں، سمجھ آئی جے گل دی کوئی نہیں آئی؟